انشاءاللہ العزیز اسی عزم، اسی حوصلے، اسی جذبے کے ساتھ حضرت الامیر قائد ملت سلفیہ محترم ڈاکٹر حافظ عبد الکریم اور محترم جناب علامہ عبدالرشید حجازی صاحب کی قیادت میں انشاءاللہ العزیز اسی عزم کے ساتھ مرکزی جمعیت اہل حدیث پاکستان کا پرچم تھام کے کھڑے ہیں اور انشاءاللہ العزیز آخری دم تک اسی کے ساتھ کھڑے رہیں گے۔ پہلی جماعت بھی مرکزی جمعیت اہل حدیث اور زندگی کی آخری جماعت بھی انشاءاللہ مرکزی جمعیت اہل حدیث رہے گی۔ اب بلا تاخیر میں دعوت سخن دیتا ہوں خطیب پاکستان، قاری قرآن، مقرر شعری بیان حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب، وہ آپ سے مخاطب ہوں اور بہترین اور اپنے مخصوص انداز میں خطاب فرمائیں۔ مولانا قاری احمد حسن ساجد صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صل علیہ۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ فالذین آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون۔ قل يا أيها الناس إني رسول الله إليكم جميعا۔ ایک وار ضروری ہے، لکھ وار ضروری ہے، ختم نبوت دا پرچار ضروری ہے۔ ایک وار ضروری ہے، لکھ وار ضروری ہے، ختم نبوت دا پرچار ضروری ہے۔ آقا دیا نوکر لئی ساڈی جان بھی حاضر گئے، سونے دیا نوکر لئی ساڈی جان بھی حاضر گئے۔ گستاخ دے لئی لوگو تلوار ضروری ہے، ختم نبوت دا پرچار ضروری ہے۔ ایک وار ضروری ہے، لکھ وار ضروری ہے، ختم نبوت دا پرچار ضروری ہے۔ اور کر دے اگر کوئی
دعویٰ جو نبوت دا کر دیویں اگر کوئی دعویٰ جو نبوت دا صدیق جیا دو کردار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے۔ مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و سامعات ماشاءاللہ بڑی دیر تو تساں احباب عقیدہ ختم نبوت دے حوالے نال علماء کرام قائدین جماعت کوڑوں عقیدہ ختم نبوت دے تحفظ دے حوالے نال گفتگو سماعت فرما رہے ہو۔ میری دعا ہے اللہ رب العالمین تمام علماء کرام دا بیان کرنا اور سالانہ ختم نبوت کانفرنس دا احباب دا اہتمام انتظام فرمانا اللہ رب العالمین اپنی بارگاہ دے اندر قبول فرما کے ساڑھے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بنائے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات پاک اللہ رب العالمین نے آپ نو آخری نبی آخری رسول بنا کے بھیجیا اور آپ دی ذات نو پہچاننا ہر انسان واسطے ضروری ہے، کیونکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ہستی او ہستی ہے جنوں اپنیاں بھی پہچانیاں بیگانیاں بھی پہچانیاں مکے والیاں بھی پہچانیاں مدینے والیاں بھی پہچانیاں عرب والیاں بھی پہچانیاں عجم والیاں بھی پہچانیاں رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دی ہستی او عظیم ہستی ہے جنہاں نو درندیاں بھی پہچانیاں چرند بھی پہچانیاں پرند بھی پہچانیاں ساڑھے نبی دی ہستی او عظیم ہستی ہے۔ اللہ دی قسمیں ساڑھے نبی نو درختاں بھی پہچانے ہیں پتھراں بھی پہچانے ہیں اور سکیاں لکڑاں بھی پہچانے ہیں۔ بد نصیب ہے وہ انسان جنہوں نبی پاک دی پہچان نہیں ہوئی۔ آج دی یہ سالانہ ختم نبوت کانفرنس ایبٹ آباد سٹی دے اندروں میں اس کیمرے دے ذریعے پوری دنیا تے وسن والے انساناں نو پیغام دینا چاہنا، آؤ عقیدہ ختم نبوت اپناؤ۔ کوئی یہودی ہے کوئی عیسائی ہے کوئی مرزائی ہے، آؤ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ختم نبوت دا اقرار کرو، کیونکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات ایڈی اعلیٰ ذات ہے جس ذات نو ساری کائنات نے پہچانے، اور اللہ رب العالمین نے اپنے قرآن پاک دے اندر اعلان فرمایا۔ میں بڑا ہی مشکور ہاں حضرت ناظم اعلیٰ صاحب دا مجاہد اسلام مجاہد انتھک حضرت مولانا عبدالرشید حجادی صاحب حفظہ اللہ تعالی ناظم اعلیٰ مرکزی جمعیت اہل حدیث پاکستان، ویسے تے پنجاب کے اندر تے ساڑھے تے شفقت کر دے رہندے نے، آج بھی انہاں دی شفقت موجود ہے۔ اللہ صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ بڑا ہی تھوڑا جہا وقت ہے، میں انشاءاللہ 10-15 منٹ گفتگو کر کے اجازت چاہواں گا اللہ دا قرآن سماعت فرمانا۔ ساجی آواز ذرا کھول دے دی، ماسٹر کھولو۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ اللہ فرماتے ہیں اے نبی جی اساں تانوں شاگرد بنایا، مبشر بنایا، نذیر بنایا، دائی اللہ بنایا، سراج منیر بنایا۔ ایک ایک نبی پاک دی خوبی نو بیان کیتا دے، کئی گھنٹے بعد ہو سکدے
لیکن میرے موضوع دے نال تعلق رکھن والی بات اللہ فرماتے نے وَسِرَاجًا مُنِيرًا محبوب جی اساں تانوں چمکدا ہویا سورج بنایا روشن سورج بنایا کی مانا جویں سورج چڑھ جاندا ہے انساناں نوں بھی پتہ چل جاندا ہے سورج طلوع ہو گئی ہے حیواناں نوں بھی پتہ چل جاندا ہے سورج طلوع ہو گئی ہے چرند نوں بھی پتہ چل جاندا ہے سورج طلوع ہو گئی ہے پرند نوں بھی پتہ چل جاندا ہے سورج طلوع ہو گئی ہے ایویں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ختم نبوت دا سورج چمکی ہے اللہ دی قسم نبی پاک نے الصلوۃ والسلام دی ذات پاک نو جنہ بھی پہچان لیا انسانہ بھی پہچان لیا حیوانہ بھی پہچان لیا میرے پیغمبر دی ذات پاک نو پتھراں بھی پہچانیا سکیاں لکڑاں بھی پہچانیا رحمت کائنات نے الصلوۃ والسلام فرماندے نے انی لا عارف حجرا بمکہ تا یسلم علیہ نبی پاک نے الصلوۃ والسلام فرماندے نے اج بھی میں اس پتھر نو پہچاننا وا جڑا نبوت دا اعلان کرن تو پہلا مکے جندر مینوں سلام کریا کردا سی یعنی پتھر بھی نبی پاک نے الصلوۃ والسلام نو پہچان دے سن جامع ترمذی دی روایت حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ عنہ کو بیان کر دینے نبی پاک نے الصلوۃ والسلام دے صحابی فرما دینے آپ دی عمر 14-15 سال میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام تجارت دیگر نال شام دے علاقے وال گئے نے ایک جگہ تے جناب قافلے والیاں پڑاؤ ڈالے قریب ایک راغب رہندے یہودی راغب اپنے مکان دی بلائی مندل تو نیچے آیا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے قریب آ کے کھڑا ہو گیا قافلے والیاں نو کہن لگیا قافلے والیو اس بچے دے بارے دسو نا لوگاں دسیا دا نام محمد ہے سردار ابو طالب دا بتیجا ہے انہیں میرے پیغمبر دا بازو پکڑے تے پتہ کی کہندا ہے ہاذا رسول رب العالمین ہاذا سید العالمین یبعثہ اللہ رحمت للعالمین کہن لگیا اوے قافلے والے ہو مکے دے تاجرو اے جڑا بچہ اللہ دا رسول بن کے آن والے اے جڑا بچہ جہنم دا سردار بن والے اس بچے نو اللہ رحمت للعالمین بڑا کر کے مبعوث فرمائے گا مکے دے چودھری سردار تاجر کہن لگے راغبا تینوں کیویں پتہ چلے اے بچہ اللہ دا رسول بن والے اے بچہ جہنم دا سردار بن والے اے بچہ رحمت للعالمین بن کے مبعوث ہون والے راغب کہندے او قافلے والے ہو کی پوچھتے ہو تسی اس کاٹی تو نیچے اتردے پیسو اس پہاڑی تو نیچے اتردے پیسو تے میں اپنے مقام دی بلائی مندر تے کھڑا سارا مندر ویندا پیا سا اس کاٹی تے جتنے بھی درخت سن اس کاٹی تے جننے بھی پتھر سن سارے اس بچے نو چک چک کے سلام کر دے پیسن کیوں سلام کر دے پیسن انہاں درختاں بھی میرے پیغمبر نو پہچان لیے انہاں پتھراں بھی میرے پیغمبر نو پہچان لیے صدقے جاواں نبی پاک نے الصلوۃ والسلام دے صحابی حضرت جابر رضی اللہ عنہ کو بیان کر دینے نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک سفر دے اندر آپ قضائے حاجت واسطے نکلے انشاءاللہ میں گھنٹے دی تقریر 10-15 منٹاں دے اندر تانوں سنا دینی ہے محبت نال سن دیا جانا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی فرماندے نے آپ قضائے حاجت واسطے نکلے نے دور دور تک نبی پاک نے الصلوۃ والسلام نو کو پردہ نظر نہ آیا کوئی اوٹ نظر نہ آئی میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام میں چل دیاں ایک درخت دے قریب چلے گئے دو درخت فاصلے تے جناب میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام ایک درخت دے قریب گئے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ایک درخت دی ٹہنی پکڑی ہے تے آپ فرماندے نے چل اللہ دے حکم نال میرے نال چلنا اللہ دی قسم مسلم دے الفاظ نے میرے پیغمبر اگے اگے چل دے جا رہے نے
درخت زمین پھاڑدا ہویا میرے پیغمبر دے پیچھے پیچھے چلدا جا رہی ہے. اللہ اکبر. اللہ کیوں چلدا جا رہی ہے؟ کیونکہ اس درخت نے میرے پیغمبر نو پہچان لیے. نبی پاک نے ایک جگہ تے جا کے اس درخت نو روک دیتا ہے. یہ درخت رک گئے. آپ نے دوسرے درخت دی ٹانی پکڑی ہے. آپ نے اگے چلنا شروع کر دیتا ہے. یہ درخت نبی پاک نے صلوات و سلام دے پیچھے پیچھے چلدا آ رہی ہے. اور صحابی بیان فرماتے نے یہ درخت نبی پاک دے پیچھے انج چلدا پیا ہے جویں اونٹ دے نک دے اندر نکیل ڈال دیتی جائے. مالک رسی پکڑ کے اگے چل دے تے اونٹ پیچھے پیچھے چلدا ہے. ایویں اے درخت میرے پیغمبر دے پیچھے پیچھے چلدا آ رہی ہے. اج دوویں درخت کٹھے ہوئے نے. میرے پیغمبر فرماتے نے اللہ دے حکم نال آپس کے اندر مل جاؤ. نبی پاک نے حکم دیتا ہے. یہ درخت آپس کے اندر مل گئے نے. یہ درخت نبی پاک دے پیچھے کیوں چلنے نے؟ یہ درخت نبی پاک دے آنکھیں لگ کے کٹھے کیوں ہوئے نے؟ کیونکہ نہ درختاں پہچان لے نبی پاک اللہ دے آخری نبی نے. نبی پاک اللہ دے آخری رسول نے. ایک اور حدیث سنیا دے رحمت کائنات نے صلوات و سلام نو تے پہاڑا بھی پہچان لے آئے. میرے پیغمبر علیہ صلوات و سلام جدوں سفر تے جاندے نا رحمت کائنات دے صحابی حضرت انس فرماندے نے آپ دی نظراں خود پہاڑ تے پہ جاندیاں. اپنی سواری نو آپ تیز کر دیا کر دے. آپ نالے سواری دوڑا لیندے تے نالے فرما لیندے میرے صحابہ او خود پہاڑ ساڈے نال پیار کر دے تے اسی او خود پہاڑ نال پیار کر لیا. ایک موقع تے نبی پاک حضرت ابو بکر عمر حضرت عثمان او خود پہاڑ تے تشریف فرما نے او خود پہاڑ میں حرکت کرنی شروع کر دیتی. نبی پاک نے صلوات و سلام نے او خود پہاڑ تے اپنا پاؤں مبارک ماریے. آپ فرماتے نے اس بت احد وانما علیک نبی و صدیق و علیک شہیدا. خود پہاڑ رک جاؤ. تینو نہیں پتا تیرے تے ایک نبی ایک صدیق تے دو شہید موجود نے. میرے پیغمبر دا قدم لگن دی تیرے او خود پہاڑ رک جاندا ہے. کیوں رک جاندے؟ کیونکہ نے نبی پاک نے صلوات و سلام نو پہچان لیے. ایتھے ہی بس نہیں نبی پاک نو صرف پتھراں ہی نہیں پہچانیا. میرے پیغمبر نو صرف درختاں ہی نہیں پہچانیا. میرے پیغمبر نو صرف پہاڑاں ہی نہیں پہچانیا. وہ ساڈا نبی دیو نبی ہے جنوں سکیاں لکڑیاں بھی پہچان لیے. میرے پیغمبر صلوات و سلام دے صحابی بیان کر دینے رحمت کائنات نے صلوات و سلام مسجد نبی دے اندر ایک کھجور دے سکے تنے نال سکی لکڑی نال ٹیک لگا کے خطبہ ارشاد فرمایا کر دے. آپ کی ایک صحابیہ نے آپ واسطے منبر تیار کروا دیتا ہے. میرے پیغمبر آج منبر تے جلوہ گر نے آپ نے خطبہ دینا شروع کیتا ہے. تے کھجور دے تنے نے آپ کی جدائی دے اندر رونا شروع کر دیتا ہے. اللہ اکبر. اللہ کیوں رو رہی ہے؟ کیونکہ کھجور دے تنے نو ہی پتا ہے وَتَعَيَّنِي لَلَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا. یہ سکی لکڑ کھجور دا تنا بھی میرے پیغمبر نو پہچان گئے. یہ تھی بس نہیں میرے پیغمبر منبر تو نیچے اترے نے. ایک حدیث دے مطابق آپ نے اس تنے تے اپنا ہاتھ مبارک رکھ دیتا ہے. ایک حدیث دے مطابق نبی پاک نے اس کھجور دے تنے نو اپنے سینے نال لگا لیے. میرے پیغمبر دا جسم اس تنے نال ٹچ ہوئے مس ہوئے تے کھجور دے تنے دندروں اے جڑیاں رون دیاں آوازاں آ رہیاں سن بند ہو گئیاں. کیوں بند ہوئیاں؟ انہوں پتہ لگ گئے انہیں پہچان لے نبی پاک لو. اللہ اکبر. اللہ ایک اور حدیث سنیاں جے صرف درختاں تے پتھراں تے لکڑاں ہی نہیں میرے پیغمبر نو پہچانیا. اللہ دی قسم جانوراں بھی نبی پاک نو پہچانے. اللہ دے رسول نے رحمت کائنات نے صلوات و سلام ایک دن مدینہ پاک دے بازار دے اندر نکلے نے. میرے پیغمبر دے صحابہ نبی پاک نے صلوات و سلام دے نال نے. اللہ اکبر. اللہ رحمت
کائنات دا ایک صحابی دے باغ دے سامنے تو گزر ہویا نا اس باغ دے اندر ایک اونٹ بنیا ہویا ہے اس اونٹ دیاں نظراں جدوں نبی پاک تے پیاں نا انہیں رونا شروع کر دیتا یہ دیاں اکھاں وچوں آنسو نکلنے شروع ہو گئے میرے پیغمبر صلوات و سلام آگے بڑھے نے رحمت کائنات نے اس اونٹ دی کن پٹی تے اپنا ہاتھ مبارک لگایا ہے اللہ دی قسم نبی پاک دا ہاتھ لگن دی تیرے روندا اونٹ چپ کر جاندا ہے کیوں چپ کر جاندا ہے اس اونٹ نے بھی پہچان لیا ہے میرے پیغمبر اللہ دے رسول نے تے آپ نے صلوات و سلام فرماتے نے میرے صحابہ اس اونٹ دے مالک نو بلاؤ نا بلایا گیا آپ فرماتے نے اونٹ دیا مالکا اللہ کو ڈر جا تیرے اونٹ نے مینوں شکایتاں لائیاں نے میرا مالک میرے کولوں کم زیادہ لیندا ہے تے مینوں چارہ تھوڑا دیندا ہے اللہ اکبر اللہ اے جانور بھی میرے پیغمبر نو پہچان گئے نے تے میں پھر کہہ سکنا اللہ دی قسم جن نے نبی پاک دی ختم نبوت نو نہیں پہچانیا او دے نالوں سکیاں لکڑاں چنگیاں نے جن نے نبی پاک دی ختم نبوت نو نہیں پہچانیا او دے نالوں پتھر چنگے نے جن نے نبی پاک دی شخصیت آپ دی ختم نبوت نہیں پہچانیا او دے نالوں پہاڑ چنگے نے اور جن نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ختم نبوت نہیں پہچانیا او دے نالوں درخت چنگے نے جن نے نبی پاک دی ختم نبوت نہیں پہچانیا او دے نالوں تے کائنات دے لوگوں اونٹ چنگا ایک ہور حدیث سنیا دے نبی پاک دے صحابی بیان کر دے نے ایک سفر دے اندر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام چلتے جا رہے نے اس سے دوران نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے ایک چڑیا دے جناب بچیاں نو پکڑنے اپنے ہتھاں دے اندر لے آئے یہ چڑیا اڑتی آئی ہے میرے پیغمبر دے سر تے نے مڈلانا شروع کر دیتا ہے میرے پیغمبر دے سر تے انہیں اپنے پر مارنے شروع کر دیتے نے میں کیا یہ پر کیوں پئی مار دیے کیونکہ انہوں پتہ لگ گیا وما ارسلناک الا رحمت للعالمین میرے پیغمبر رحمت بھی نے اللہ دے رسول بھی نے آپ فرماتے نے میرے صحابہ اس چڑیا تے بچیاں نو چھڑ دیو میرے کولے تہاڈیاں شکایتاں لے کے آئیے آئیے رات نبی پاک دی ذات نو تے اے چڑیاں نے بھی پہچان لے درختاں بھی پہچان لے پرندیاں بھی پہچان لے آئے میں دعوت دینا چاہنا ختم نبوت دے منکراں نو آجو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ختم نبوت اقرار کر لو یہ ایسا عقیدہ جس عقیدے دے بارے میرے پیغمبر نے فرمایا انی ان اللہ مکتوب انا خاتم النبیین و ان آدم لمنجدل فی دینتی نبی پاک فرماتے ہیں میں اللہ دے ہاں اودوں دا خاتم النبیین لکھیا ہویا جدوں خلق قدر تے آدم دی مٹی گئی ہوئی سی یعنی خلق تے ہلے تک انسانیت دا آغاز نہیں سی ہویا اللہ نے میرے پیغمبر دی ختم نبوت دے تذکرے کر دیتے حضرت ابراہیم دیاں دعاواں دے اندر میرے پیغمبر دی ختم نبوت دے تذکرے حضرت عیسیٰ دیاں بشارتاں دے اندر میرے پیغمبر دی ختم نبوت دے تذکرے یاد رکھیے میرے پیغمبر دیان تو پہلا بھی ختم نبوت دے تذکرے آپ آئے کہ آپ دی ختم نبوت دے چنڈے لہرائے آپ دنیا تو چلے گئے آج 1500 سال تن گزر گئے نے میرے پیغمبر نے اس دنیا تو رحلت فرمایا آپ اپنی قبر مبارک دے اندر آرام پہ کرتے نے میرے پیغمبر دی ختم نبوت دے چنڈے آج بھی لہرائے جا رہے نے کل قیامت دا دن ہوئے گا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا حضرت انس فرماتے نے لوگ چلتے چلتے آن گے آ کے نبی پاک نو کہن گے سونیو ساڈی سفارش کر دیو او دی وجہ اے کہ اللہ تعالی نے تانوں گناہاں تو پاک بنایا ہے تے خاتم الانبیاء بنایا ہے اس بندے دیاں نبی پاک سفارشاں کرن گے جڑا قیامت والے دن ختم نبوت دا عقیدہ لے کے جائے گا اس واسطے دعوت دینا چاہنا آؤ عقیدہ ختم نبوت بناؤ نبی پاک دی ذات نو پہچانو میرے پیغمبر دی ذات نو ذرا منو تے میرے آپ دی ذات نو پہچانے تے ختم نبوت دار کرو اللہ نعرہ لائیے تے گل مکائیے نعرہ اہل ایمان دا ختم نبوت زندہ باد ہو زندہ باد اچھی بولو زندہ باد
ذرا کھچ کے بولو، ذرا کھچ کے بولو، تاجدار ختم نبوت، دو واری تاجدار ختم نبوت، جرت التاجدار ختم نبوت، نعرہ اہل ایمان دا ختم نبوت زندہ باد ہے، سلمن قرآن دا ختم نبوت زندہ باد، نعرہ اہل ایمان دا ختم نبوت زندہ باد، آدم تو لے عیسیٰ تائیں دسیا نبیاں آکے، آدم تو لے عیسیٰ تائیں دسیا نبیاں آکے، پاک محمد جگتے آنا تاج نبوت پاکے، تاج نبوت پاکے، تاج نبوت پاکے، کوئی نہیں ہم سر شان دا ختم نبوت زندہ باد، نعرہ اہل ایمان دا ختم نبوت، ختم نبوت زندہ باد۔ بولتے نہیں پہ، میں پنجاب تو آیا، فیصلہ آباد تو آیا، اگر تسی ختم نبوت دے نام تے نہ بولے دل وچ ارمان لے کے جاواں گا، میں کہاں گا ختم نبوت، تسی دوویں ہاتھ اٹھا کے سینے دا زور لا کے کہنا زندہ باد، نعرہ اہل ایمان دا ختم نبوت، نعرہ اہل ایمان دا ختم نبوت زندہ باد ہے، سلمن قرآن دا ختم نبوت زندہ باد، حجر شجر وی کرن سلامی شان گیا لا پایا، حجر شجر وی کرن سلامی شان گیا لا پایا، رب نے محبوب اپنے نو ریچا نال بڑا، ریجاں نال بنایا، ہر کوئی ہے پہچان دا ختم نبوت، ختم نبوت زندہ باد، ختم نبوت زندہ باد، نعرہ اہل ایمان دا ختم نبوت زندہ باد ہے، سلمن قرآن دا ختم نبوت زندہ باد، پاک محمد دستے سانو جنت تے سب راستے، پاک محمد دستے سانو جنت تے سب راستے، ساڈا جینا ساڈا مرنا ختم نبوت واسطے، ساڈا جینا ساڈا مرنا ختم نبوت واسطے، کوئی نہیں مسئلہ جاندا، کوئی نہیں مسئلہ جاندا ختم نبوت زندہ باد، کوئی نہیں مسئلہ، وہ جنہاں نو کوئی پرواہ نہیں جان جاندی جائے پر عقیدہ ختم نبوت نہ جائے، ذرا جرأت نال مدارا کرو، کوئی نہیں مسئلہ جاندا ختم نبوت، کوئی نہیں مسئلہ جاندا ختم نبوت زندہ باد، حکم آیا پورا کریے تے گل مکائیے، خود میرے نبی نے بات یہ بتا دی، لا نبی ابدی، لا نبی ابدی، ہر زمانہ سن لے یہ نوائے ہادی، لا نبی ابدی، لا نبی ابدی، تھے اصول جتنے آپ کی نظم میں نسخ ہو گئے ہیں، نسخ ہو گئے ہیں، دین کے سارے راستے آپ تک پہنچ کر ختم ہو گئے ہیں، ختم ہو گئے ہیں، آپ نے یہ کہہ کر جملہ مکمل ہوئے پتہ لگے ختم نبوت چوکی دار بیٹھے نے، آپ نے یہ کہہ کر، آپ نے یہ کہہ کر مہر ہی لگا دی، لا نبی آبادی، لا نبی آبادی، خود میرے نبی نے بات یہ بتا دی، لا نبی آبادی، لا نبی آبادی، ان کے بعد کوئی بھی
ان کا مرتبہ پائے گا نہ لوگو، پائے گا نہ لوگو۔ سلیا برودی کوئی بھی پیمبر آئے گا نہ لوگو، آئے گا نہ لوگو۔ ذات بات غر پہ آخر، بات غر پہ آخر، ذات انفرادی، لا نبی آبادی، لا نبی آبادی۔ ہر زمان سن لے یہ نوائے ہادی، لا نبی آبادی، لا نبی آبادی۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، ما کان محمد ابا أحد من رجالكم ولكن رسول الله، ولكن رسول الله، ولكن رسول الله وخاتم النبيين۔ سبحان اللہ، اللہ اکبر، نعرہ تکبیر، تاجدار ختم نبوت، نعرہ تکبیر، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، زندہ باد، نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ تکبیر، اللہ اکبر، تاجدار ختم نبوت، زندہ باد۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین، اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اللہم انت اللہ لا الہ الا هو الحی القیوم، الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم۔ یا اللہ ساڈا مل بیٹھنا قبول فرما، علماء کرام دا خطاب فرمانا، احباب دا انتظام فرمانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما۔ مولانا سرفراز خان فاروقی صاحب، انہاں دے احباب، علماء کرام، جماعتی احباب، اللہ سب دیاں محنتاں قبول فرما۔ حضرت ناظم اعلیٰ صاحب دا لمبا سفر کر کے آنا، حضرت شیخ الحدیث صاحب دا تشریف لے کے آنا، اللہ سب دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما۔ یا اللہ عقیدہ ختم نبوت دے تحفظ واسطے اپنیاں صلاحیتاں صرف کرن دی سانو توفیق عطا فرما۔ اللہ کل قیامت والے دن سونے دے حوض کوثر تے کٹھیاں فرما۔ میرے اللہ جنہ جواناں بزرگاں بھائیاں اس پروگرام تے کانفرنس تے اپنے رزق حلال وچوں خرچ کیتا، اللہ چوڑیاں پر بھر کے رزق حلال عطا فرما۔ میرے اللہ ساری زندگی کسی دا محتاج نہ کرنا، انہاں دیاں لوڑاں تھوڑا اپنی جناب چ پوریاں فرما، ضروریات اپنے غیب دے خزانے چ پوریاں فرما۔ اللہ پاکستان دے حال تے رحم فرما، عالم اسلام دی مدد فرما۔ میرے اللہ فلسطین دے مظلوم مسلماناں دی مدد فرما، اسرائیل دے یہودی بدماشاں نو تباہ و برباد فرما۔ یا اللہ یہودی مودی گٹھ جوڑ تباہ و برباد فرما۔ میرے اللہ پاکستان دے اندر سیلاب زدگان دی مدد فرما، جڑا نقصان ہویا یا اللہ نعم البدل عطا فرما۔ یا اللہ سانو اپنے گناہاں دی معافی منگن دی توفیق عطا فرما۔ یا اللہ ساڈیاں نسلاں دے اندر ختم نبوت دے چوکیدار پیدا فرما۔ یا اللہ صحابہ اہل بیت دے نوکر غلام پیدا فرما۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ جزاکم اللہ خیر حسن الجزا، بارک اللہ فیک۔ تمام احباب کرسیاں اوپر نیچے کریں اور بازار کی طرف کریں، تھانے کی طرف نہیں، بازار کی طرف کھینچ کے کریں۔ جرت کریں، غیرت کریں، اور اپنے اندر یہ ایمانی غیرت کا تقاضا ہے۔